اوس ویلے آکھیا وی آ، اوس ویلے میری گل منی کوئی نہ سو۔ میرا پت، کی حال ہے؟ ٹھیک آں۔ تے روندی بیٹھی، خیر تاں ہے؟ ہور ابو، ہساں بہہ کے؟ کی گل کی ہوئی ہے؟ مینوں کوئی گل تے پتہ تاں لگے سہی۔ ماریا ایسو مینوں تے گھروں کڈھ چھڈیا ایسو۔ او ایہہ گل ہے نا میرا پت، اسی کمزورڑے آں، تے او تھوڑے جیہے ہن ہتھاں والے، جس گلوں تینوں وادھا کر لیندے، تینوں مار لیندے نے۔ تے ابو، توں انہاں نال گل نہ کر سکدا؟ او نہیں میرا پت، گل تاں میں کرنی ہے، مگر توں آئی کیوں ہے؟ اللہ دے بندے، میں فون چا کریا، میں اگاں آ جاواں۔ دھی گھر وسدی سوہنی لگدی۔ ابو، کی ہو گیا انہیں تہانوں؟ مینوں لگدا میری نہ کوئی ضرورت ہے، نہ ہی کوئی میری فکر ہے۔ اتنا روز دیہاڑی لڑائی بھڑائی، روز دیہاڑی اوتھے میں مریندی رہواں تے ہلی پیا آہندے ہو کہ توں آئی کیوں ہے؟ او میرا پتر، کیوں فکر نہیں ہوندی؟ میں تیرا پیو ہاں، مینوں ہر ویلے تیری فکر ہے۔ مگر میرے پت، دھیاں وسدیاں سوہنیاں لگدیاں، تے گھر وچ اوچ نیچ جیہی لڑائی ہو پمدی۔ تے نالے تینوں پتہ ہے میرا پتر، میرا او بیلڑی ہے پریمی، تے او تھوڑے جیہے ہور حساب دے ہن، اسی غریب آں۔ تے اساں نا تھوڑا جیہا نیواں دا وی دیونا ہوندا ہے۔ ابو، مڑ غریب آں تے انہاں نہ آکھو بھئی اینوں مار گھتو، اینوں کٹ چھڈو، جو کر چھڈو، میں تہانوں کجھ آہندا ہی کوئی نہیں۔ نہیں میرا پتر، لوڑ ہی کائی نہیں۔ کیوں مارن تینوں، کیوں کٹے نو؟ میں جاساں انہاں دے نال گل کریساں۔ تے میرا پتر، انج توں آونا کوئی نہ، توں مینوں کال چا کریا، میں اگاں آ جاواں۔ ابو، مینوں نہیں تیریاں گلاں دا پتہ، میں ہن اس گھر کوئی نوں جاونا۔ نہیں میرا پتر، ایہہ نہ کرو، ایہہ نہ کرو۔ او لگا وے نا پریمی، تے میرے کول اوہدی بانہہ کائی نوں پھدیونی، تے اس لے کے وگ جاونا ہے۔ توں او احمد شیر دے کم ویکھ، دن راتی او نادیہ دے مگر بھنا رہندا، بھئی بندہ پچھے میں کوڑی آں، میں اونوں چونڈیاں مرینی آں۔ سارا میرے پتر پیسے دی گل ہے، روپیہ ہوئی اونے تے ہی نہیں ترکدے پئے۔ تے اتھاں ہی واسطے او اگاں بھنا ہویا، اپنی گھر دی نوں چھڈ کے اگاں بھنا ہویا، شرم تے حیا ہن کوئی نہیں۔ میں میرے پتر پریمی نال گل کریساں، میرا بیلی وی ہے، میرا حیا ہی بہوں کریندا ہے۔ تے انج تاں کوئی نہ آونا۔ چلو ٹھیک ہے، آ گئی ہن۔ تے چلو، ہک ادھ دیہاڑ رہو، مڑ تینوں میں آپ لے جاساں۔ ہک ادھ دیہاڑ میں کوئی نوں، میں جاونا ہی کوئی نوں۔ توں اگاں وگ جاویں، ڈھیر انہاں the tension نہیں تاں۔ یار، ایہہ کوئی پریمی ہوراں دا کوئی ایہہ ہے، تک بندا پیا۔ ٹھیک ہے، تسی ہتھاں لیو، چلو میں کمزور ہاں سہی، پر انج شیر نوں ہر ویلے ماری کٹی رکھو، میتھوں برداشت ہوندا؟ یار، ملنگی کتھے رہ گیا؟ کوئی نہیں آندا، کدوں وی کوئی نہیں نظر آندا۔ کیا بات ہے، صدقے سردارا۔ تینوں یاد کرن دا۔ یاد میری توں کی کرنی، تساں ٹچ رکھے ہو کول۔ ہن اے تانوں اے تاں کوئی نہیں پتا کہ کی ماحول پیا بندا ہے۔ بندے کوئی نہ سلام نہ دعا، تے ایہی کی ہے، گھروں کی روٹی کا نوں کی مسئلہ؟ تیری بھین نوں۔ دور، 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 تمیز نال بول۔ او گل تاں سن، مڑ ہن اوہا گل کرنا، تیری بھین نوں تیرے بھنویے مار مار کے سٹ گھتیا۔ کی پیا نا؟ میں اکھیں نال ویکھ کے آیا، میرے تاں وجود ہی نہیں اتھوں برداشت کیتا، ایڈا ہلکا ہویا کھلے اتھے۔ ملنگی، تینوں میں گل دساں، ہک تاں میں ہولا کر چھڈیا، میرے پیو بھین دی شادی تے میں نہ سدیا میری دھی تے۔ لیکن اوہدے نہ سدن نال اے نہیں کہ ثنا تے میرا رشتہ کوئی نہیں، میری بھین ہے اور مینوں بہوں پیاری ہے۔ تے ساڈا بھنویا اس گل دا فائدہ اٹھائیندا ہے۔ سردار، اے تاں پتہ ہے بھئی ساکھ اتھے کریوے جتھے کوئی دھی وسے وی سہی۔ توں جیہڑے نت دیہاڑی، نت دیہاڑی او مار، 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 مار کے او شودی حالت ہی برباد کیتی کھلے۔ تینوں میں گل دساں، اج اس احمد شیر تے میرا پیچا پے گئے۔ اے مطلب اے نت نت دی میں سیری بننی ہے۔ اج چل میرے نال۔ ثنا دا میں نپنا ہتھ، اونوں میں لے جاونا اوہدے گھر۔ میں اس دی کنی تے لت دے کے بھین وسواونی، اونوں پتہ لگے کہ میں کیہڑی شے ہاں۔ میں تاں حیران پریشان ہاں احمد شیر توں۔ بھئی گھروں اونوں ٹکر دیندا نہ لوسی نوں۔ دمی توں شام تائیں ہر چولہے چولہے توں وریندا ہے۔ اج او گھر والا بن گیا تے اج او پرے دا ٹوٹا بنیا بیٹھا۔ تہاڈے وچ کجھ نہیں تے جیویں زبان کریندا، اوہدی زبان کٹ چھڈنی ہے۔ ملنگی، ملنگی، میرے خون نوں نہ تپش دے، میں تینوں پیا نا، ایویں او نہ ہووے میں اوہدے سر لاہ چھڈاں۔ میں منی بیٹھا جیہڑے تسی خون والے ہو۔ اج نا، اس تے میں پیو نال تے میں بعد وچ کریساں۔ آ ملنگی۔ چل ٹر میرے نال، میں سارے اج رنگ وکھاواں۔ ٹر، ٹر، ٹر میرے نال۔ ودی تک نہیں، ثنا۔ اندر روندی دھوندی پئی اس ویلے دم نوں۔ آرام نال بول۔ کی حال ہے؟ بسم اللہ۔ میں آ ساریاں گلاں تیرے بھرا نوں دس کے تے مٹاں لے آندا۔ پیا احمد شیر تینوں ماریا ہے تے تینوں اتھے گھر چھوڑ گیا ہے تے وساونا نہیں چاہندا، میں کی سندا پیا؟ بھائی، اے صحیح آہندا پیا۔ احمد شیر مینوں ماریا تے گھر چھوڑ نہیں گیا، گھروں دھکے مار کے کڈھ چھڈیا ایسوں۔ اوہدی اتنی جرأت، او میری دوست بھین نوں۔ چل میرے نال، میں تینوں لے کے جاونا تے میں اوہدی کنی تے لت دے کے۔ میری گل سن، پھاتیاں چھڈ کے اڈدیاں نے مگر۔ دس، کی پٹیاں پڑھیندا پیا؟ چل میں ذرا۔ ابا، نہ مار اونوں، میرا بھرا ہے۔ تینوں کاہے آکھیا توں گھر آ؟ ابو کی؟ کاہے تینوں آکھیا گھر آ؟ ابا، میرا اپنا تینوں میں کاہے تینوں آکھیا گھر آ؟ ابو، نہ کجھ آکھ بھائی نوں۔ اک منٹ، ثنا، چپ کر۔ اے اساں پیو پتر دی گل ہے۔ ابا، میری گل سن لا۔ باہروں جا کے ویکھے نا، بندے مینوں ویکھ کے راہ چھوڑ دیندے نیں، اتنا ڈردے نیں اور اتنی عزت کردے نیں۔ تے توں مینوں اتنا ہولا کیتا ہے، اتوں توں مینوں میری بہن دی شادی تے نہ سدیا، تے مڑ اونوں اس کھوہ وچ توں دھکا دتا ہے بھئی جتھے او چڑھ چڑھ کے مردی پئی ہے۔ خدا دا واسطے میرے مگروں لہہ جا۔ لہہ جا، جیڈا شیر خدا دا ہے۔ او خدا دے بندے، کیوں بلا میرے مگر لگی ہوئی ہے؟ او توں میری عزت دی دھجیاں اڈائیاں ہوئیاں ہن۔ تیرے کول بندے ڈردے ہن؟ ہیں؟ ڈردے ہن۔ تیری بے حیائی توں ڈردے ہن۔ ہیں؟ توں بندہ ہی نوں، تاں تیرے کولوں ڈردے ہن، تیری شرافت توں بندہ کوئی نہیں ڈردا۔ خبردار، آئندہ واسطے اینوں بہن توں سد سکنا؟ الحمدللہ۔ کیہڑی زبان نال سد سکنا بہن؟ کی تیرا کاروبار ہے؟ کی تیرا دھندا ہے جیہڑا تینوں بہن سدینا؟ خبردار، آئندہ واسطے تینوں بہن ہی نہ سدیں۔ نکل میرے گھروں۔ او میرا دھندا ایڈا بھیڑا وی ابا کوئی نہیں۔ اے جیہڑے آ رشوت خور تے ہے نا، ملکاں دیاں کنیاں تے لتاں دے کے کمیندے بیٹھے۔ جے انہاں توں چار آنے میں کھوہ کے کسے غریب دی دھی دا فرض ادا کر چھڈیا، کوئی مجبور ہے تو اوہدی مجبوری مٹا چھڈی، اے کوئی نہیں کوئی جیہڑا ہے میں کوڑ۔ اوئے بدمعاشی دا ٹکا تیرے متھے تے، تے مینوں او کھاندا ہے۔ او میں نا، میں تیرا پیو نہ ہوندم نا، میں تے کسے بالکل غریب مسکین اس بندے دا پیو ہوندم جیہڑا میری عزت کریا، او جیندی دنیا عزت کریا۔ او تینوں تے دنیا تھو تھو کریندی ہے۔ میری دنیا وی عزت کریندی ہے۔ ہاں، اے وکھری گل ہے ابا، توں مینوں اتنا ہولا کر چھڈیا نا بھئی تیریاں نظراں چ میری عزت کوئی نہیں، لیکن ایک گل یاد رکھیں، آ جیہڑا تیرا لچا لفنگا، جینوں توں بدمعاش، اے سارے لقب دینا ہے نا، اس پتر دی ہک دن تینوں لوڑ پوسے ہی۔ اس دنیا دے وچ شریفاں دی قدر کائی نوں، جویں توں او ویکھے نا کیہڑی کار کریندا پیا۔ تیری شوق دا نہ رشتہ اے ہویا۔ میری شوق دا ہویا ہے۔ داؤد، میرے گھروں نکل۔ ابو، چل۔ نہ کر، کیوں گھروں؟ داؤد، نکل جا، نکل جا۔ بس۔ ٹھیک ہے، میں وگ جانا، لیکن ابا میری ایک گل یاد رکھیں، امن شیر نوں اپنی زبانی سمجھا چا، او نہ ہووے اونوں میں اپنے طریقے نال سمجھا۔ میں آپے سمجھا رہیا، میں آپ جتھے آئی نا، میں آپ سمجھا رہیا۔ ٹھیک ہے ثنا، میں جانا۔ الوتھا۔ ابو۔ کرو میں نا۔ ابو۔ خبردار، ایہدی مت تے توں لگی ہوتا۔ اینوں جاندی، ان بندے کیوں سلام کریندے؟ ہیں؟ کیوں کریندے نو؟ ایہدی بے غیرتی توں سلام کردے، ایہدے کولوں اونج ڈردے نے۔ ابو، کردے ہوسن، لیکن میرا او بھرا ہے، تیرا پتر ہے، تینوں کی ہو گیا ہے؟ او تیرا بھرا ہے، شکر کر، او شکر کر انہاں لے لے۔ سندی پئی، میرے مگر انہاں لے لے، نہیں تے تینوں لینا وی کسے نہ، جیہڑا او سنے نا، داؤد دا بھرا، داؤد دی بہن ہے۔ داؤد دی بہن ہے، انہاں کوئی نہ یا تینوں لینا۔ صرف اے جیون دا حیا آیا۔ نہیں، تیرا حیا تے مڑ بڑا او نہیں کیتی کھلوتے۔ او میں، میرا پتر، آ ویکھ پئی، میں تیرا پیو ہاں، میری گل سن۔ توں اسے گھر وسنا، توں جاونا، میں تینوں آپ خود لے جاونا۔ جا کے کھوہ سٹ آ مینوں۔ او کھوہ چنگا ہے مینوں ایس داؤد نالوں۔ اچھا، تے میڈم نوں توں بھجا چھڈیا گھروں۔ صحیح۔ تیری وی تے خواہش آ۔ تینوں چنگی نہ لگدی۔ امن شیر، توں رن کول بیٹھا رہنا ہے۔ امن شیر، مینوں بالکل ایہہ گل نہیں چنگی لگدی۔ مگروں فون کرن لگ جاندی، جس ویلے توں میرے کول آمنا۔ ساریاں پریشانیاں ختم۔ دو ترے کن آلیاں رکھیاں نا، تے ایں ترے ترے کریندی گئی ہے۔ توں مینوں ایہہ دس، اوندی کیہڑی شے تے ڈٹھا ہے تے شادی کیتی آئی اوندے نال؟ میرے پیو دا بیلی آ تے انہاں پتہ نہیں کی آپس وچ۔ تہاڈا لیول کی اے تے انہاں the level کی اے؟ او منگ کے کھاون والے نے۔ تسی ماشاءاللہ اتنا حیثیت رکھدے ہو، پیسہ پا ہے، بھوئیں ہے، زمیناں جائیداداں ہیں، بینک بیلنس ہے، تے انہاں کول کی اے؟ سب کجھ میرے پیو دا کیتا ہوئے۔ میں تے انہاں دے اگوں بالکل کوئی گل نہیں کر سکیا، لیکن ہن توں آ گئی نا۔ تے توں اونوں کڈھیا ہے تے تیرے پیو اونوں لے آنا ہے۔ نہ لے آمسی، کیونکہ ہن میری زندگی وچ توں آ گئی ہے نا۔ جو توں آکھنا، طلاق آکھیں، طلاق دے چھڈنی۔ توں آکھنا بھئی امن شیر میرے نال نکاح کر، تے 1 منٹ ہی نکاح کر۔ امن شیر، طلاق۔ میں تیرے اگے ہی بالکل سر نیواں کر کے۔ جدوں طلاق the time آیا نا، ہاں۔ اودوں میں تینوں طلاق وی آکھساں بھئی اونوں دے چا۔ بس تیرا حکم چلنا ہے۔ باقی پریشان تاں نو؟ نو، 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 کیوں پریشان؟ تینوں کوئی پریشانی ہے تے دس۔ مینوں پریشانی ہے، نہ پچھ، مصیبت اک پے گئی۔ میرے ہوندے مڑ دسیندی نو، مصیبت پے گئی ہے تے مڑ میں کس واسطے آواں؟ یار، میری نا سہیلی ہے، اس دی نا شادی ہے، تے میں اوندے نال بڑے بڑے وعدے کیتے ہوئے ہن بھئی جیہڑا ہے، میں تیری شادی تے تیری مہندی لے کے آوساں، جیویں سہیلیاں لے کے آندیاں ہن۔ اچھا۔ تیرے کپڑے لے کے آوساں، تینوں بہت وڈا گفٹ دیساں۔ ٹھیک ہے۔ اور انج دی بن کے آوساں کہ آہندے رہسن بھئی نادیہ دی مہندی آئی ہے۔ ہاں۔ تے میں ہن سوچدی پئی آں بھئی میرے کول پیسے کوئی نہیں، ہک میرا پیکج وی ختم ہویا ہویا ہے۔ اے دس، تیرے لگدے کول تاں ہے نا پیسے، تیرے کول نہیں؟ ہاں، لگدا میرا تے ماشاءاللہ بینک بیلنس آلا ہے۔ تے اگاں تیری اتھے ہووے بے بھرمی، تے مڑ لعنت کرنی ہے جے لگدے نوں۔ او نا میریاں ہور وی دو ترے اوندیاں تے انہاں نوں پتہ وی ہونا بھئی امن شیر نال ایندا لنک ہے، تعلق ہے، پیار ہے۔ تے میریاں سہیلیاں نوں پتہ ہے، تے سہیلیاں وی انج مخالف ہوندیاں نے اک دوئی دی، جویں کوئی فیلڈ دے مخالف ہوندے ہن۔ تے بڑیاں بڑیاں اتھے گلاں چلدیاں نے، تے میں چاہندی ہاں میں اینج دی بن کے جاواں نا، انہاں نوں پتہ لگے بھئی نادیہ آئی ہے، تے مڑ میں امن شیر دی وی لانی آ۔ توں فکر نہ کر۔ پیسے چاہیدے نیں یا نال آواں شاپنگ کرن؟ نہیں، پیسے توں دے دیویں، لکھ اک روپیہ ہویا نا، تے میں سارا سیٹ اپ کر لیساں۔ لکھ نال؟ ہاں۔ مہندی شہندی تے سارا مطلب؟ مہندی وغیرہ وی، اوندے واسطے وی گفٹ لینے نے، اپنے کپڑے جتیاں وی لینے نے، مڑ کوئی اتوں وی اوندے دیساں، اتھے جس ٹائم مہندی لاون لگنا ہے، نالے مٹھیائی شٹھیائی وی لے جاساں۔ اچھا ٹھیک ہے، میں ATM مار کے نا تے آج تینوں دوپہراں کول دے جاساں۔ اچھا ٹھیک ہے، تے دوسرا میرا تے یا انج کر، بوانے ہی نہیں آونا۔ ہاں۔ بوانے آ کے مینوں کال چا ماریں، میں اتھوں کڈھا کے تینوں نہیں، میں چھوری نال جانا ہے تے مڑ میں آپے چھوری نال میں کی بھیڑا لگدا؟ نہیں، ایویں تینوں ویکھسن تے مینوں نہیں ایہہ گل چنگی لگدی۔ اچھا، اتنا خیال ہے جناب ہور۔ نالے او وچوں کوئی دو ترے تیرے تے ڈلیاں وی ہوئیاں نا، تیری بڑی تعریف شریف کردیاں۔ میں لعنت کرنی ہے کسے تے؟ بھئی جتھے توں ہے، اتھے دنیا دی توں لعنت کرے یا نہ کرے، لیکن ایہہ ہے کہ اگلے جیہڑے نا، او اس گل نوں نہیں ویہندے بھئی ایہہ سانوں لفٹ کریندا پیا یا نہیں کریندا پیا۔ اچھا ٹھیک ہے، توں تے میرا پیکج وی کروا چھڈیا۔ کروا دیساں۔ اگر پیکج ہوندا تے میں کال کر لینی آ، میں اور آنا ہی میں ہنے کرا دینا، ہفتے والا تیرا کرا دیساں گا پیکج میں۔ اچھا ٹھیک ہے، اللہ حافظ۔ آیا وڈا کہ توں مینوں ہن آکھے نا تے میں طلاق دے دیواں، تیرے نال نکاح کر لواں۔ نکاح، ایڈا توں ایتھے ہیرو بنیا ودا ہے میرے نال نکاح کرن والا۔ میں تے تینوں جس واسطے رکھیا ہویا، او تینوں وی پتہ ہے، تے نہیں وی پتہ تے مینوں تاں پتہ ہے نا۔ لیکن تیرے نال نکاح کر کے میں کی کھٹنا تیرے کولوں؟ اگلی کی کھٹدی پئی تے پچھوں میں کی کھٹنا؟ میں تے تینوں رکھیا ہویا بس چل مستی واسطے، کھادا پیتا تے سائیڈ تے ہو گیا۔ نکاح لکھا ویکھی ودا ای۔ او غلط کیتا ہے، توں اونوں جاون کیوں دتا ہے؟ تے چل گئی ہے تے کوئی قیامت نہیں آ گئی، چنگا ہویا وگ گئی ہے اتھوں گھروں۔ توں غلط کریندی پئی، پتر نوں توں سرے چاڑھیا ہویا تے لاڈ پیار نال اس وگڑ جانا۔ میں غلط کوئی نہیں کردی پئی، پہلے اپنی حیثیت ویکھن نا تے رشتہ دیون نا۔ او ساڈے کوئی ہے، انہاں دی اوقات ہے؟ او کی ہو گیا جی؟ ہن رب سانوں پیسہ دتا۔ ساڈے نال برابری پئے کردے غریب بندے، تے اپنی دھی دے کے تے امیر بننا چاہندے نے۔ خدا دا خوف کر، سارے انسان برابر ہوندے نے۔ میں تاں اگے نہیں اونوں چنگیا جاندی، کیونکہ میں اپنی بھنیویں نوہ بناونی آہی، ٹھیک ہے؟ تے توں اس غریب بندے دی لے کے آ گیا، نہ میرے پتر نوں چنگی لگدی ہے تے نہ مینوں چنگی لگدی۔ او میرے بچپن دا بیلی ہے، بھرا، اسی رل کے کھیڈے آں۔ توں کیویں دیاں گلاں پئی کرینی ہے؟ تے کھیڈیا تے توں جا کے اوہدی دھی نوں لے کے، رشتہ لے کے آ گیا۔ او پاگل آ، جتھے رشتے ہو جاون، او فاصلے ہن مٹ جاندے نے۔ فاصلے ختم وی ہو سکدے نے۔ او میری دھی ہے، میری نونہہ ہے، میں دھی جو بنا لئی ہے نا، تے میں بنا لئی ہے۔ توں بھائی اس کول کھلوتا ہوندا، میں اونوں لے آؤنا۔ توں لین ہن جائیں گا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہو، بہو، بہو۔ رمی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ۔ بندہ میں کوئی نہیں یار، پریمی تینوں ایک بہت گل دساں۔ ٹھیک ہے، میں کمزور ہاں، میں غریب ہاں۔ کیوں یار کمزورا؟ توں میرا بھرا ہے، میرا تو میرے کول رشتہ منگیا، میرے کول نہ نہیں ہوئی گئی۔ تے یار گل سن، خدا دے واسطے، تے یار میری دھی وسا لا۔ نہ یار، ہتھ نہ جوڑ۔ توں کی پیا کرینا؟ مینوں تے پتہ وی کوئی نہیں، جیسے لڑ کے میرے متھے لگی ہے۔ اینوں اودے نہ جانا چاہیدا، اینوں میں ایندا پیو ہاں، اینوں مینوں دسنا چاہیدا بھئی اے مسئلہ تے اے تکلیف ہے۔ میں پریمی لڑیا اس دے نال، ایہدے نال لڑیا، توں کیوں آئی ہے؟ مینوں فون کر لیندی۔ تے میں توڑ لے کے آ گیا۔ پریمی، میری گل سن، میرا دل نہیں آہندا دھی میرے بوہے تے بہے۔ میرا دل آہندا دھی اے گھر تے اس گھر وچ وسے۔ تے میں نا بس، میں تینوں کی آکھ سکدا پریمی، میں کجھ نہیں آکھ سکدا۔ تینوں بہا لیندا، اورا لے کے کیوں آیا؟ دس نا، کتی وسا کے توں روپیے کھانا چاہنا ایں؟ بکواس نہ کر، میں منہ تے مرساں۔ کیوں مارنا چاہنا ایں؟ دس نا۔ اے میں رشتے کیتے ہوئے۔ توں میرے نال گل کر سکنی ایں، توں اوہدے نال نہ گل کر۔ صدقے۔ توں کیتے لیکن اساں نہیں قبولے۔ تسی نہ لڑو۔ نہیں، نہیں، لڑائی والی کوئی نہیں گل۔ میرے پتر، تیرا ایہو گھر اے۔ تے ایندے واسطے لڑ کے نہ آویں۔ لڑ کے آئی تے میرے گھر نہ آویں۔ ابو، کی ہو گیا انہیں؟ کیویں دیاں گلاں کردے پئے ہو؟ ٹھیک اے میرا پتر، میں جیہڑی آہندا پیا نا، لڑ کے آویں، او گھر ہی تیرا کوئی نہیں۔ رس کے آویں تے میں تیرا پیو ہاں۔ باقی اے تیرا گھر ایہو۔ پریمی، مینوں معاف کریں جے ایہدے کول کجھ ہو گیا۔ او نہ کر یار، نہ کر، بہہ تے سہی، توں کیویں دی گلاں پیا کرینا ایں؟ میرے تے تیرا حق اے یار او۔ نہیں پریمی، میں جاندا پیا میرا پتر، تیرا جنازہ آونا چاہیدا۔ تیری ڈولی میں گھلی آہی نا، تینوں میں اس لئی سمجھایا آہی۔ مگر ہن تیرا ایہو گھر اے، توں اسے گھر وسنا۔ میں تینوں کدی نہ کدی ملن آیا کرساں۔ ٹھیک اے ابو، اگر تیری اس وچ خوشی اے تے میں اج توں بعد تیرے ول نہیں آندی۔ ٹھیک اے میرا پتر، توں میری دھی ایں نا، میرا خون ایں نا۔ ٹھیک اے۔ جیون بھرا، بہہ تے سہی، کوئی چاہ پانی تے کیتی جا۔ ٹھیک اے، مہربانی جناب، مہربانی۔ میری دھی، تینوں اس طرح نہ کرنا چاہیدا۔ تینوں مینوں دسن دے باوجود توں جا کے پیو نوں دکھ دسیا اے۔ اونوں کتنی تکلیف ہوسی، او کتنا شودا مجبور ہوسی۔ میں تے جیندا بیٹھا۔ میں ہور کی کراں امو؟ جدوں بانہہ توں نپ کے اس مینوں دھکے مار کے گھروں کڈھ چھڈیا، تے ہور میں کی کراں امو؟ مینوں اس گل دا کوئی نہیں پتا۔ اگر مینوں پتا ہوندا تے تینوں ایہہ یقین اے کہ میں مڑ چپ کر جاواں امو؟ امی تے کول ہی آہن، تے سارا کجھ ویہندے رہن۔ انہاں تے ہک واری وی احمد شیر نوں نہیں روکیا کہ توں ایہہ کی کردا پیا؟ میری دھی، چھڈ دے، او وگڑیا ہی ایہدا اے۔ ایہدے لاڈ پیار اونوں ونجایا اے۔ تے چنگا اے نا، وگڑیا ہویا میرا اے تاں۔ ایہہ تیری نہ اے، توں ویاہ کے لیاندی ہوئی اے۔ اسی ماں پتر ایہدے رشتے واسطے خوش ہی کوئی نہ سے، ٹھیک اے نا؟ اللہ دا ناں، جا۔ ایویں شرم نہ پا۔ بہہ میری دھی توں۔ توں ایتھے ہی رہنا، توں اس گھر ہی وسنا۔ جتھاں تک میں جیندا بیٹھا، جے میں مر گیوم، اکھیں نوٹ گیوم، تے مڑ اللہ جانے، تینوں رب نوں سونپ چھڑیساں گا۔ ٹھیک اے۔ انج نہیں کریندا۔ کوئی ڈر، خدا دے خوف توں ڈر، جر کے کھا۔ جر کے کھاندی پئی آں، لیکن ہیلو، او میری گل سنو، دوئے میں رولیاں توں ڈردا کوئی نہیں، مل لیساں تینوں تھائیں چوک چ آ کے مل لیساں۔ چلو ٹھیک اے، مڑ آ جاساں اسی شامی، اوکے ہو گیا۔ ٹھیک اے، ملنگی کدھر اے؟ مٹی لگی ہوئی آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے میرے اتے مٹی لگی ہوئی آ تے اوہدے وچ تینوں کی مسئلہ اے؟ ایڈے ہیرے دے اتے مٹی لگی ہوئی ہووے، میں تاں نہیں برداشت کر سکدی۔ اچھا۔ گل سن میری چھورے، کی ناں اے تیرا؟ میرا ناں چھورے نہیں، میرا ناں نادیہ اے۔ ہاں، نادیہ اے یا جیہڑا وی اے، مینوں اس گل دا نہیں پتا۔ مینوں تیرے نا چال چلن ٹھیک نہیں لگدے۔ تے میں ایہو جیہا چھور بالکل نہیں، تے مہربانی کر کے میتھوں ول آیا کر۔ چال چلن میرے ٹھیک ہوون یا نہ ہوون، اس گل نوں تسی چھڈ دیو۔ ذرا اک پراں کھلو کے گل کر۔ لیکن تہاڈی تے میں وفادار ہاں نا، میں تہانوں نہ ویکھاں تے میرا سارا دن ہی بیکار جاندا اے۔ اس آکھیا وے باغ اچ کھٹا کوئی نہیں تے عاشق مر گیا تے معشوق نوں پتہ کوئی نہیں۔ توں میرے کن کیویں وفادار ہو گئی یا میں کیوں تیرے وچوں وفا ڈھونڈاں؟ توں اک واری موقع تے دے، توں خود آکھسیں بے نادیہ، توں واقعی جو آکھیا نا، او سچ آکھیا۔ تیری وفادار بن کے رہساں۔ تے باقی اتنا ایٹیٹیوڈ، اتنی آکڑ، او اچھی نہیں ہوندی۔ منیا بھئی توں سوہنا ایں، خوبصورت ایں۔ مینوں اپنی تعریف سنن دی کوئی نہیں ضرورت، اک گل تے نہ مینوں کوئی ایٹیٹیوڈ، نہ کوئی آکڑ۔ انہاں فضول کماں کن میرے کول ٹائم ہی نہیں۔ میں جیہڑے اپنی لائن وچ آں، مینوں ادا ہی رہن دتا کر، تے ایہہ کم رناں والے، ایہہ ساتھوں کوئی نہیں ہوندے۔ تے میں مرد بن جاواں تاں مڑ؟ او تینوں پتہ اے توں کیہدے نال گل کردی پئی ایں؟ نالے میرے نال ٹرن والے مرد نوں مرداں وچوں ہی مرد ہونا چاہیدا ہے۔ اے ویکھن وچ بھاویں عورت ہے، لیکن جگرا ایندا مرداں والا ہے۔ ہن تیرا کی دل ہے بھئی اوتھے میرا کوئی لڑائی رولا پے جاوے تے تینوں میں کھٹورا نال لڑیے جا کے؟ لڑساں تیرے مگر۔ جو توں آکھیا۔ کرماں والیے، کوئی دانے والا گھر تک میتھوں ولا، ٹھیک ہے؟ میں تے ایتھے حیران ہاں، میں جدوں جان نہ جان، میں تیرا مہمان ہاں، میں تے توں ولیندا کھڑا، توں مڑ اگاں اگاں تے وفا کرنی ہے تے توں مینوں جتنا وی منع کرو نا، میں تہاڈے توں واپس نہیں جا سکدی۔ دوسرا، میں تہاڈے نال کل وی پیار کردی ہاں، اج وی کردی ہاں اور ہمیشہ کردی رہاں۔ ہاں، فلمی ڈائیلاگ۔ انشاءاللہ تعالیٰ اک دن ایسا اوسی، تسی مینوں خود آکھسو بھئی نادیہ، میں وی تینوں پسند کردا، میں وی تیرے نال پیار کردا۔ اچھا، جس دن او دن آیا نا، ٹھیک ہے، اس دن اسی اک ہو جاساں۔ برائے مہربانی، جس جمنا نہیں اس مرنا کی ہے؟ میں ایتھے دے اسی میں تینوں آکھساں جی میں تینوں پیار کردا۔ واہ۔ ملنگی کتھے رہ گیا؟ میں کال کر لواں۔ کڑمی نوں کڈھیا، کڑمی مڑ آ بیٹھی ہے گھر۔ اس نوں کیویں طریقے نال بندہ کڈھے بھئی مگروں لتھ جائے ساڈیوں۔ آئے کیویں ویندا پیا؟ اے تیرے پیو دی لاڈلی ہے نا، اوہی لے کے آیا۔ کیویں آئی ہے ایتھے؟ ہاں؟ کیویں آئی ہے کی مطلب؟ ہاں۔ تیرا ابو میں تینوں آکھیا توں ایتھے آ اس بوہے تے مڑ۔ احمد شیر، تیرا پیو لے کے آیا مینوں تے میرا گھر ہے۔ نکاح میرے نال ہے یا میرے پیو نال ہے؟ ہیں؟ جدوں میں تیری ٹکے دی وی عزت نہیں کریندا، میں تینوں وساونا ہی نہیں چاہندا، میں تینوں طلاق دیونا چاہنا۔ توں مڑ ہوراں ڈپ ڈپ کریندی پیو میرے نال آ گئی ہے۔ ایموشنل بلیک میل کردی ہے پیو میرے نال۔ ہو گیا ای؟ کوئی خدا دا خوف کرو، کوئی حیا کیتا کرو۔ تینوں کھوتے تے کھرے دی پہچان ہی کائی نہیں۔ تینوں ڈھیر پہچان ہو گئی ہے۔ کی ویکھ لیا توں ایندے چوں؟ کسے دی دھی بہن دی قدر کریندی ہے۔ اج تیری بہن ایتھے ہوندی، اونوں کوئی طلاق دیندا یا طلاق دا آہندا تے تیرے دل تے کی گزردی؟ او وی کسے دی جمی جائی ہے۔ میں اینوں کوئی نوں وساونا، سو ورگی ہکا گل ہے۔ 1 منٹ توں پہلے ایتھوں دفع ہو جا، میری نظراں توں دور ہو جا۔ کی ہو گیا؟ میں ہے، نکاح میرے نال ہے، توں بھجدا ہے تے جا کے لے کے اور آ جاندا ہے۔ تے میں کی ہاں؟ میں تیرا پیو نہیں؟ تے میں کی ہاں؟ میرا ایندا نکاح ہے، اساں وسنا ہے۔ اسی نہیں وسدے، مینوں نہیں چنگی لگدی، گل ختم۔ بحث کیہڑی ہے ایندی، مقابلہ کیہڑی شے دا ہے؟ پیو ہے تے پیو والی لمٹ رہیا کر۔ احمد شیر، کی پیا آہنا ہے؟ کیوں ماں دے آکھے لگا کھڑوتا؟ صحیح آہندا پیا ہے، نہیں سانوں چنگی لگدی اس ویہڑے چوں، نکل جاوے۔ جتنا تک میں جیندا نا، جتنا تک میں اس گھر وچ ہاں، میں اپنی دھی نوں کدی نہیں باہر کڈھ سکدا۔ اے انج نہیں ہونا۔ مردا کیوں نہیں بھئی اسی اینوں کڈھیا گھروں باہر؟ مر جا ٹائم دے نال۔ دھی سے توں اللہ پاک تینوں دتی کوئی نہیں، شکر تے الحمدللہ۔ تے اینوں آکھ سر لاہ دے، جا۔ اس نہیں جانا۔ ایڈی ڈھیٹھ ہے، ایتھے کھلوتی ہوئی حالی تے سندی پئی ہے توں۔ آپس سے سانوں توں لڑائی کھلوتی ہے۔ بے غیرت عورت آ، تینوں شرم تے حیا نہیں آندا؟ بس کر، رب دی لٹھ ہی بڑی بے آواز ہوندی ہے۔ تے انج نہیں کسے تے ظلم کرنا چاہیدا۔ ظلم کرنا چاہیدا۔ احمد شیر، تیری ہر گل تاں میں مندی ہاں، جیویں توں آہنا میں اونجے کرنی ہاں۔ توں آہ ویندی پئی، آہ گل میری من لا، اللہ دا ناں ای، میرے مگروں لہہ جا۔ 1 منٹ توں پہلے میری اکھیں توں دور ہو جا۔ او کی ہو گیا تھانوں؟ کی ہو گیا؟ اللہ دا ناں ہی نے۔ اس کوئی نہیں انج نکلنا، ایہدی بانہہ توں پھڑ تے گھروں باہر دھکا دے۔ ٹھیک ہے۔ احمد شیر۔ پریمی۔ ابا۔ پریمی۔ ابا، ابا، کی بنیا تہانوں؟ احمد شیر، کی ہو گیا انہاں نوں؟ ایہہ تیرا مکالا ہو گیا، ایہہ تیرا مکالا ہو گیا۔ ایہہ سارا کجھ تیری وجہ توں ہویا۔ اور میرے پیو نال آ جیہڑا حشر ہویا نا، اج اس نہج تے پہنچے نا، تیری وجہ توں منحوس آ، تیری وجہ توں پہنچیا۔ نہ ایتھے ہوویا، نہ او ٹینشن لویا، تے نہ ہی اوندے نال ایہہ مسئلہ بنیا۔ ہن تاں میں نا، کڈھ دے۔ 1 منٹ میں تینوں برداشت نہیں کرنا۔ احمد شیر، میری گل تے سن۔ پریمی۔ ابا۔ کی ہویا میرے پت؟ ابا، تیرا بیلی مر گیا، چاچا پریمی مر گیا تے احمد شیر مینوں گھروں دھکے مار کے کڈھ چھڈیا تے مینوں پیا آہندا میں تینوں طلاق دے چھڈنی آ۔ ابا آہندا تیرا سارا قصور ہے، تیری وجہ توں میرا پیو مریا۔ میں ابا ہن کی آکھیا؟ کی آہندا، تیری وجہ توں تیرا پیو مریا؟ کی آہندا، میں طلاق دیونی؟ ہاں۔ نہیں میرے پت، میں طلاق تاں کائنی لینی۔ میں نا ہر حربہ استعمال کرساں، میں تیری طلاق کوئی نہیں لینی۔ مطلب تیرے دل وچ ہووے میں توں طلاق لے لیساں۔ او جویں وی ہے، او تیرا سائیں ہے، تیرے گھر والا ہے۔ میں تیری طلاق نہیں لینی۔ ہک میرے کول آخری حربہ ہے میرا پتر، میں او لا لئی۔ میرا پتر، توں گھر بہہ، ہن توں کوئی نہ جاویں۔ ہن نہ میں تینوں کسے طریقے نال گھلیساں۔ چپ کر، نہ رو، نہ رو میرا پتر، تے نہ مینوں روا۔ ہن مینوں داؤد دی لوڑ پے گئی ہے۔ ہن میں پتر کولے کر جانا۔ ہن میں گھلینا۔ میرے خیال وچ شاید اوہدی من جاون۔ چل جیون، اتھے کھلونا ہن تیرا کوڑ ہے۔ نکل پر۔ ویسے نا وڈے سردار دا حق نے نہ ہی بندا تینوں گھروں ڈیک کے کڈھنا۔ چلو مینوں مار ہی لینا۔ خیر بڑیا، او پیو اے، او کجھ وی کر سکدا۔ خانہ کعبہ نہیں، تہاڈا خانہ کعبہ، ساڈی وی ذاتی جا ہے۔ توں مائنڈ تاں نہیں کیتا؟ نہ، نہ، اللہ پاک سکھ دینے، میں تہاڈا نمک کھاندا پیا بڑا، میں کیا مائنڈ کرنا؟ حلالی بالکل یار، نمک نہ دسیا کر، توں بھرا ہے، بیلی۔ خیر ہووے، اللہ پاک سکھ۔ داؤد۔ السلام علیکم بابا جی۔ بہو۔ بسم اللہ سردار جی۔ بابا جی، کی ہے، پریشان ہو تسی؟ چپ ہو۔ بہو، بہو تاں سہی جی، بہو۔ داؤد۔ بہو جی، بہو۔ اج مینوں تیری میرے پترا لوڑ پے گئی۔ بابا جی، حکم کرو۔ پریشان کیوں ہو؟ نالے تسی اتھے کیوں آئے ہو؟ تسی مینوں حکم کریندے، میں گوڈیاں دے بھار ریڑھ کے نہ گھر آندا۔ ملنگی ابے دی اکھیں اتھرو ہن۔ ابا، کی گل بنی ہے؟ کوئی مینوں دس۔ ہاں، پتر پریشان ہاں۔ او میرے ہوندے توں پریشان، حکم تاں کر۔ میرا بیلی آہی نا پریمی، او فوت ہو گیا۔ احمد شیر ثنا نوں مار کے کڈھ چھڈے۔ او آہندا میں تیری دھی نوں طلاق دینی۔ اوئے ابا، اوہدی ایسی دی تیسی، اس طلاق دینی، توں رو نہیں۔ ایڈی ساری گل مگر تیری اکھیں۔ خبردار، خبردار۔ ایسی دی تیسی نہ کھیل۔ خبردار۔ تیرا بہنوئی او، تیری بہن دے گھر والا۔ پتہ ای جوائیاں دی کتنی عزت ہوندی ہے؟ ابا، عزت ہی تاں کرینا جس توں چپ آں، نہیں تاں۔ میرا پتر، میری گل سن۔ ابا، بہویں، ہیٹھ بہویں۔ جانا؟ نہیں میرا نہیں، کیوں گنہگار کریں گے؟ میں دنیا کھنڈ جیہڑی چیز ہاں، میں تہاڈا غلام ہاں، تہاڈا نوکر ہاں، اور میں تاں اج اتنا خوش ہاں جو میرا پیو میرے کول آیا ہے۔ میرے پتر، ادھر جانا، ہن منت کرنی۔ تیرا بہنوئی ہے، تیری بہن دے گھر والا ہے، میرا جوائی ہے۔ ساڈی او عزت، پتہ نہیں، اسی اوہدی جتنی عزت کریے تھوڑی۔ گھر اوہدے جانا، ہن منت کرنی، اے بٹن بند کر کے جانا، اے بازو دے بٹن بند کر کے جانا، سر نوا کے بہن دے بوہے تے جانا۔ میری گل سن، ہن منت کرنی، اوہنوں ترلا کرنا، اوہدے ہتھ جوڑنے نیں۔ خبردار جے توں اچی کوئی گل کیتی تے مڑ ویکھ لا۔ ابا، توں مینوں ادن ہی ہتھ کڑیاں چ رکھیا تے اج مڑ مینوں ہتھ کڑیاں۔ مینوں تاں تیریاں مجبوریاں، میں کی بولنا، لیکن ایہہ گل یاد رکھیں، اس شرافت دی زبان سمجھنی کائے نوں اس بندے۔ میرے پتر، توں شرافت دی سمجھاونی، جتنی ہو سکے توں شرافت دی سمجھاونی۔ تے مینوں نہ نہیں ابا جی، مینوں گنہگار نہ کرو ہتھ بنھ کے۔ تسی آکھسو میں احمد شیر دے پیراں چ ڈھہ جاساں۔ میں دنیا کان بدمعاش ہاں۔ بس مینوں احمد شیر منا دے، بس۔ او میری دھی دا سہاگ اے۔ مینوں او منا دے، ایہو کم آہی۔ مینوں تیرے دیرے تے آونا پیا۔ ابا، تسی حکم کریندے، میں گھر آ جاواں تے کوئی نہیں، میں بھائی احمد شیر دی جا کے منت کریساں اور اوہدے پیر نپ لیساں، کوئی نہیں، میں ٹھیک ہے میرے پتر، جا کے منت کرنی، ترلا کرنا، تے اوہنوں منا کے آونا۔ تیرا بہنوئی ہے تے او تیری عزت دی تھار۔ ٹھیک ہے ابا جی، تہاڈا حکم میرے سر متھے۔ ٹھیک ہے میرا پتر، ٹھیک۔ ابا جی، چاہ پانی پی لو۔ ٹھیک نہیں پتر، بس۔ ملنگی جا، ابے ہوراں چھوڑ آ۔ جا۔ ٹرو جی، ٹرو۔ احمد شیر، اج توں میرے پیو دی اکھیں دے وچ آنسو لے کے آندے نیں۔ ایہہ گل میں بھلساں نہیں، لیکن مڑ وی ابے دے آکھن تے جو کجھ میتھوں ہو سکیا، شرافت دی زبان نال تینوں سمجھائیساں، اور اللہ کرے توں سمجھ جا۔